جے توں شاہ اقبالاں والا کچھڑ لگوں سمندر آب حیات دی کم ہو سی مرسے وانگ سکندر تو شہزادہ عظمت والا سنیوں بہت چنگیرا جے تد طلب ملن دی ہووے میں بھی بھائی تیرا نہ کوئی جنگ خصومت نائی ویر قدیمی دشمن نال کرام زورا یارا نال حلیمی نہ دشمن نہ دوست ہووے ہووے کوئی طرفینی گھر آئے دی کرات وازا جانا دوست اینی سچی گل سنا شہزادے سبب اس رادہ کیڑا تخت ولایت تیری بیٹا